اج وقت ویل ہے کہ یتیمہ دا سہارا کے جو بننا ہے، غریب مسکین لوکاں نال پیار کے جدا کرنا ہے، یتیم نال محبت کس طرح کرنا ہے۔ اللہ دے حبیب تاجدار کائنات حضرت عبداللہ ابن عمر اس حدیث پاک میں راوی آپ فرماندے نے سرکار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، حضور فرمایا اللہ نو سارے گھراں چوں پسندیدہ گھر جس گھر نو رب پسند فرما رہا ہے، گھر کہہ فرمایا جس گھر دے اندر یتیم ہوئے، جس گھر چ یتیم ہوئے پھر اس گھر دے اندر یتیم دی عزت کیتی جائے، فرمایا اللہ نو وہ سارے گھراں چوں گھر بڑا پسند آ جاتا ہے۔ دوسرا مقام حضرت عبداللہ ابن عباس اس حدیث پاک میں راوی آپ فرمایا کہ سرکار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا مسلمانہ دے وچوں جن نے کسی یتیم دی کفالت کی تھی، درد دل تے پیغام ہے یتیم تے مسکین رول گئے، یتیمہ دیاں بیٹیاں جوان تر جوان ہو گئیاں، ساڑھے ویامہ تے 10 تے 12 تے 15 ڈشاں پک گئیاں کہ کاش کر یہ درد ہوندہ کہ اسی کہندے کہ نہیں ساڑھی پتر دے بیاتے بھی ایک ڈش نہیں تے 2 ڈشاں پکن گیا اور جنہاں 8 ڈشاں دا خرچہ نو کسے دی یتیم بیٹی دا سہارا بڑھاں گے، کسے دی یتیم بیٹی دے سر دے اتے ہاتھ رکھاں گے، کسے یتیم بیٹے دے سر دے اتے ہاتھ رکھاں گے۔ سنو حضور دا پیغام کیے، حضرت عبداللہ ابن عباس اس حدیث پاک میں راوی آپ فرماندے نے سرکار کائنات نے فرمایا مسلمانہ دے وچوں جڑا کسے یتیم دی کفالت کرے، یتیم نو کھانا کھلائے، پانی پلائے، حضور انعام کی ملے گا، فرمایا رب سدھی ڈائریکٹ جنت عطا فرما دے۔ کسے یتیم دی کفالت کرے، کھانا کھلائے، پانی پلائے، شفقت والا ہاتھ تو دے ساتھ تو تے رکھے، فرمایا اگر جڑا بندہ مسلمانہ دے وچوں کسے یتیم دی کفالت کرتا ہوئے گا، یتیم دا کھانے دا انتظام، پانی دا انتظام، او دی تعظیم دا انتظام کرتا ہوئے گا، اللہ ڈائریکٹ جنت دا مقام دوے گا۔ ہاں بس وہ دے دامن دے اندر کوئی ایسا گناہ نہ ہوئے کہ جڑا وہ دی بخشش نو روک دوے، کوئی ایسا گناہ نہ ہوئے کہ جڑا وہ دی بخشش نو روک دیتا جائے، بلکہ اگر وہ دے دامن دے اندر یتیم دی کفالت ہوئی، اس یتیم دی کفالت دا صدقہ اللہ ڈائریکٹ اس بندے نو جنت دا مقام عطا فرماتا ہے۔ بابیو آج گھران دے اندر، ہمسائیاں دے اندر، اہل علاقہ دے اندر، پنڈ داری دے اندر ذرا خیال کرنا ہے، غور کرنی ہے، ویکھنا پہنے کہ ساڑھے پہل دے اندر ساڑھے پہلو چھو کوئی یتیم تے نہیں واسدہ، کوئی یتیم اس ڈیک دے اندر تے نہیں میرا بابا چلے گیا کہ کاش کدی میرا باپ سیٹ دے ہوندہ کہ آج میرا شفقت والا ہاتھ میرے سیٹ دے ہوتے رکھ دا، انہا یتیمہ نال پیار، انہا یتیمہ نال محبت رب کعبہ دی قسم ہے۔ اور حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ مسکین نال پیار کرنے، اس مسکین نال محبت کرنے گے، جو ہوئے نو دے دیں، اس مسکین نال تو پیار کریں گی، اس مسکین نال پیار کرنے دی وجہ تو اللہ قیامت دے روز اپنا قرب عطا فرما دے گا۔ مسکین نال پیار کری ایسے جڑا حقیقتاً آج لوگاں کاروبار بنایا ہے حضرت جی، حق داران دا بے حقاں نے حق مار دیتا، وہ لوگاں نو سرچ کرنی پوے گی، غور کرنا پوے گا، اور جس بستی جس پینڈ دے اندر جس مقام تے بندہ رہندا ہوئے پتہ ہے حاجی صاحب دی کی کفیت ہے، بھائی صاحب دی کی کفیت ہے، فلان دے ہمسائے دی کی کفیت ہے، او دے گھر دے حالات کیسے نے، یتیم دا معاملہ کیسا ہے، بس درد دل نو پیغام نو دل دے اندر رکھو کہ کوئی ایسا عمل کر جائیے کہ سائیں راضی ہو جان، یتیماں دے نال مسکیناں نال پیار کرو، اللہ کریم